ایہنوں دکھا دیو ٹاواں جیہا جی۔ ایہہ کی اے؟ فیشن ہیگا۔ اچھا، میں کہیا کھچیے تے گلاس بھر جاندا وا۔ ایہہ تیری ماں والے نئیں سوالیا۔ تسیں ایدھروں کھچو تاں پورا جگ بھرو تاں۔ اوئے میڈم نوں بٹھا یار۔ ایدھروں نہ کھچ لئیے تخم دے نال۔ یہ کون سی جگہ پہ لے آیا؟ مجھے سمجھ نہیں آ رہی۔ ایہہ اوہی تھاں اے، ایہہ اوہ تھاں اے جیہڑی ماں دھی نوں کہندی اے، کوئی تھاں کتھاں ویکھ لئیں۔ یہ کون سی جگہ ہے؟ ایہہ منروا تھیٹر اے، جتھے دا ایڈوانس پھڑیا اے۔ جتھے ہن منٹ کو بعد بھین دینی اے۔ ساریاں نوں پتہ اے کہ کیہڑی جگہ اے۔ ایہہ کیہڑی جگہ اے؟ ایہہ اوہی جگہ اے۔ ڈائریکٹر نے کہا تھا ایسے پوچھنا جا کے۔ لے، پچھنا اے۔ آ تیری خبر لین نئیں آئے، ڈانس ویکھن آئے، تینوں ویکھن آئے۔ وہ ڈانس خالی نہیں دیکھنا ہے، آپ لوگوں کو بھی دیکھنا ہے۔ اور شغل میلہ وی کرنا اے ہلکا جیہا۔ ہاں۔ عید دے ویہڑے کھادے اجے تک۔ یہ کون سی جگہ ہے؟ ایہہ رولے والی جگہ وا۔ کیا مطلب ہے تمہارا؟ ایتھے 17 بھائیوال آ، جدوں مہینہ مکدا اک دوجے دا گریبان پھڑیا ہوندا۔ اسیں وچ فیصلہ وی نئیں کرا سکدے، ساڈے اپنے پورے پورے پیسے۔ صحیح بتاؤ نا، کون سی جگہ ہے؟ او پاگل دیے بچیے، سندباد آ۔ ایہہ اوتھے دے کارٹون آ۔ ایہہ اوتھے دا بابا آ، منہ چ پانی لے کے ماردا۔ آ سندباد دا بچیاں والا رکشہ وا۔ میں ان سے پوچھ رہی ہوں پھر سے۔ کی؟ یہ کون سی جگہ ہے؟ ایہہ اوہی جگہ اے جتھے ثریا پھڑی گئی سی۔ کی کہیا تسیں؟ یہ کون سی جگہ ہے؟ ایہہ اوہی جگہ وا جتھوں ایہدی بڈھی نے 20 مرلے جگہ لئی آ۔ اوہدی اپنی جگہ وی 5 مرلے ہو گئی آ۔ ایہہ کی ہویا؟ ایہہ جگہ جگہ دا حساب آ۔ جگہ جگہ تے منہ ماردی۔ 5 مرلے جگہ ہو گئی ہووے تاں رکشہ جوڑ کے کھڑا کر لیندی۔ مجھے کیوں لے کر آئے ہو؟ بس بس، جلدی جلدی کرو انکل، پتہ کی، ساڈا سفر بہت لما اے۔ اسیں بہتی دیر رکنا نئیں۔ اگلے سفر تے چلے۔ آ چاچو مینوں لگدا میری جتی لکون گے، مینوں پتہ۔ چاچو، مینوں پتہ تہاڈے ورگے جتی لکو کے تے ودھر کھا جاندے ہوندے نیں۔ میں دینا لینا۔ وریامہ، وریامہ، میں لے کے آیا، کڈنیپ میں کیتا۔ تے فیر سویرے 5 وجے آئی جے لے آیا تے ہنے واپس کر دئیے۔ مجھے دیکھو، اس نے کڈنیپ کیا ہے۔ اوئے لوکاں دیاں دھیاں بھیناں کداں اغوا کردا بے غیرت آدمی۔ ایداں، ایداں۔ بس ٹھیک آ۔ ایہہ میرے واسطے کردا وا، تسیں جتھے آؤنا سی تسیں آ گئے او۔ اک آپس دی گل آ میڈم، تہاڈا کنا کو دل کردا سی، تسیں ایہدے کہن تے آ گئے او؟ وہ گن پوائنٹ پہ لے کے آیا، اس کے کہنے پہ آ گئی ہوں۔ گن پوائنٹ تے؟ ہاں۔ گن کیہڑا وے؟ بلا وجہ کسے دے گن تے نئیں چڑھی دا ہوندا۔ ساڈا گن جانے سرگودھا کنے میل آ۔ گن لینی تے آ۔ ابو، اسیں سفر بہت لما، سانوں ہن تورن والی گل کرو۔ ایہنوں ٹور دے یار، مولوی لیا، 4 وجے چک لو۔ جیہڑی وی کوئی رسم کرنی آ نا، کر لو، فٹافٹ کرو۔ ددھ پلاؤن والیاں کڑیاں کتھے آ؟ نئیں۔ کوئی بات نہیں، بس دودھ کی رسم ہے رہتی۔ پتہ تینوں پتہ ایتھے عورتاں گھٹ وا۔ حرام دا تیسرے مہینے دا راڑا۔ ایتھے بندے ہی آ، فیڈراں چ لئی پھردے آ۔ ہاں جی؟ بندے ہی آ۔ تیرے واسطے نصرت خان صاحب نے گایا، ایہنوں بند کر۔ دلے دے دکھ وکھرے۔ جی۔ اوئے، پھڑ کے لیاندا اوہنوں، پہلے پچھ گچھ تے کر لو۔ میری بات سنو۔ ایہنے تینوں کداں پھڑیا کنجر نے؟ ایہدی تاں پھڑائی صحیح نہیں ہے۔ ایہہ تاں کھوتی دا بچہ بہت ماڑے طریقے نال پھڑدا، مینوں سارا پتہ اے۔ اپنے وارثاں نوں فون کر کڑیے، 1 کروڑ روپیہ دے جان۔ اوہنوں کہہ اپنے وارثاں نوں کہ سانوں بے وارثاں نے پھڑ لیا۔ 1 کروڑ روپیہ دین گے تے فیر توں جائیں گی۔ ہاں۔ یا 1 کروڑ روپیہ دئیں گی، ہاں۔ یا دئیں گی کروڑ روپیہ۔ اوہدا نہیں جا سکدی۔ ایہہ ناچے ڈاکو۔ جی، جی۔ کی گل کی اے؟ اپنے گھردیاں کول پیسے منگا، پتہ کی گل آ، بہت مانا برے حالات ہوئے پئے نیں۔ کروڑ کو روپیہ جے نہیں منگاؤنا نا تاں مینوں کم سے کم نا توں 700 روپیہ منگوا دے۔ تسیں ایتھے بیٹھے رہو، میں گھروں چکر لا آؤں گا۔ میں بہت آوازار ہویا پیا، مانا مندے ڈنڈے تے چلن ڈیا۔ بہت پچھتاؤن ڈیا ایہدے نال کم شروع کر کے۔ آ 14 اگست تے میں اگر اوہ باجیاں دا سیزن نہ نا لاؤندا تے میرے کول کجھ وی پیسے نہیں سی ہونے۔ ہن ایتھے رہنا توں۔ ہاں، میری بات سن لو، اگر میں نے یہاں رہنا ہے تو مجھے اے سی والا روم چاہیے۔ کیوں، اے سی والا کوئی سڑی آ توں؟ آپ ہی تیرے چھالے بھج جانے آ۔ پر فٹا کو تیری ہمدردی دے۔ اوہنے اے سی روم چ رہنا، اے سی روم چ رہے۔ ہاں۔ ایہنوں میرے روم چ سٹو۔ ہاں، صحیح ہے۔ اس کے روم میں اے سی ہوگا؟ ایہہ ایہدے چ آؤٹ ڈور جیہڑا نا، اوہ ایہدے کمرے چ رکھیا۔ توں ماڑیاں جیہیاں خالی بوتلاں تے شاپر پرے کر کے نا توڑ آئیے۔ تے بھلا پے جائیں اوتھے، کوئی گل۔ پاگل دے بچے، سٹور علیحدہ، کچھ کھانا پینا۔ لے کہندی اے سی روم چ، ایہدے روم چ پکھا لائیے، ایہنوں اگ پے جاندی اے۔ میری بات سنو، میرے لیے جلدی سے پیزا منگواؤ۔ ہاں۔ ہیں؟ پیزا منگواؤ، مجھے بھوک لگی ہے۔ اوہ کی ہوندا پیزا؟ اچھا چلو ایسا کرو، تم KFC منگوا دو۔ تسیں ایداں کرو، اپنے گھر چلے جاؤ واپس، تے ساڈا ہتھ تنگ وا، تہانوں نا اسیں 2 کو مہینے بعد پھڑاں گے۔ سانوں ایہدے کول کم کردے نوں ہو گیا، کنجر نے سانوں تلیا نان نہیں منگا کے دیندا۔ تینوں شوارمے پیزے چاہیدے۔ نالے جیہو جیہے ساڈے کول ایہدے ول ویکھ لا، ایہدے ول ویکھ لا، تیرا ویسے دل کھٹا ہو جانا پاؤ۔ تیرا کوئی شے کھان نوں دل نہیں کرنا، ایہدے ول دیکھ لا۔ تم ایسا کرو، جلدی سے میرے لیے ریڈ بل منگوا لو۔ دکاناں بند اے ایس ٹائم۔ بلیک بل حاضر اے۔ کلر چینج اے، کیفیت اوہی اے۔ بلیک بل، اوہ وی بیگ دے بلیک بل۔ میری بات سنو، جو بھی ہے، مجھے یہاں سے جہاں بھی لے کے جانا ہے، میں نے بڑی گاڑی پہ جانا ہے۔ اوئے بشیر نوں کہہ ٹرین لے کے ایدھر دی لنگھے۔ نہیں۔ تسیں آئے ہو نا یہاں۔ ایہنوں تسیں ایداں کرو، سمن آباد والیاں لائناں نہیں، ڈیرہ، اوتھے جیہڑا ڈیرہ، اوتھے لے چلو۔ نہیں۔ اوتھے وڈیاں گڈیاں لنگھدیاں رہندیاں۔ اوتھوں وی سانوں نہیں کسے نے آؤن دینا۔ اچھا پتا، تے پہلے ساڈا گڈیاں جتھے لنگھدیاں نیں نا، ہاں۔ پہلے ساڈا ڈیرہ اوتھے ہوندا سی۔ اچھا۔ اوہ سپیڈ نال لوک لعنتاں پا کے جاندے سی، سمجھ نہیں سی آؤندی۔ فیر اسیں اک جگہ تے بنایا سی کہ یار لعنت دی سمجھ تاں آوے۔ ہور کچھ کھانا پینا ہووے؟ میری بات سنو۔ ایہنوں پیزے دا نہ کہیں۔ ہاں۔ ایہنوں یقین من گوہے والا پرونٹھا لا کے دے دیندے آ۔ ایہنوں پیزے دا نہ کہیں۔ آہ موسم ہے بھلا؟ V8 منگواؤ، V8۔ V8 ہیگی آ ساڈے کول، ہیگی تناں ٹائراں والی آ۔ ہاں، جاں تناں بھیناں والی آ، جیہڑی چاہیدی دس دیو۔ اور میں V8 کہویں، اوہنے V8 لے آؤنی۔ V8 پہ جانا ہے میں نے۔ ایہہ V8 آؤندی کنے دی آ جی؟ 2 کروڑ کی۔ پتا نہیں جی مینوں کنے دی آؤندی آ، میں تے اک دو واری تھلے آیا اوہدے۔ سالیا، اوہدے تھلے آیا ہی بندے نوں 50,000 پے جاندا۔ میں تھلے آ کے پیا رہیا، مینوں کسے نے چکیا ہی نہیں۔ میں تے کہیا سی مینوں جیہڑے باہر کڈھن گے، نالے مینوں دودھ سوڈا پلاؤن گے، نالے پیسے دین گے۔ میری بات سنو، میری بات سنو، ڈاکو بھائی، پتا کی گل اے؟ ہیں جی؟ ہیں جی؟ کی؟ ڈاکو بھائی، بھائی اوئے۔ میرا نام سچ سہیب۔ سہیب نہیں، اسیب۔ او کسے تاتڑ فاتڑ عورت دے بچیا۔ او بڑ گئے او بھین دے۔ سہیب، سہیب، دوئے الف تہانوں نہیں، اینی البا، او سہیب۔ کیہڑا اے؟ ایہہ کالے علم چ پڑھیا آ۔ البا کیہڑا ہوندا؟ ایہنے پہلے وی ایداں دے سپیلنگ کیتے سی کوئی۔ ایہدا ابا گورنمنٹ سکول دے وچ چوکیدار سیگا۔ اچھا۔ بس فیر رات نوں استاد جیہڑے گھر ہی رہندے سی۔ ایس کر کے او بڑ گئے او ایڈی مسکین۔ بھائی اوئے۔ او جے آہ تیری بھین آ، کنجرا، گھر دا سامان بنا لا، چنگا رہیندا۔ او ساڈے نین نقش ملدے آ، اوہدی بوتھی دے، میری اوہنوں پتا ہی اے۔ بھائی اوئے۔ او بڑ گئے او بھین دے۔ مینوں بھکھ لگی بھائی اوئے۔ ایہنوں اک دو قسماں کھلا، گھنٹہ ٹو لنگھ جائے گا۔ اوئے، اوئے، جے آہ تیری بھین آ نا، تیرے موڈھیاں توں وزن لاہ دیواں؟ مینوں کوئی چیز نہیں چاہیدی۔ میں ایہدے جوگا تاں کما ہی سکدا۔ تیری مہربانی، اپنی بھین میری جھولی چ پا دے۔ او میں ساری زندگی تیری عزت کراں گا۔ اپنی بھین میری جھولی چ پا دے۔ او جے توں نہیں پاؤنی تے نانا ابو تسیں پا لو۔ ایہدی جھولی چ نہ پایو۔ ہن میں پاؤندا چنگا لگدا آ۔ ایہنے جدوں جھولی چ پاؤنی آ نا۔ بھائی اوئے۔ او بھین دے بڑو۔ او میرا ناں بھائی اوئے۔ بھائی اوئے۔ شکر کر سالیا، ایڈی سوہنی کڑی، ایڈی سوہنی کڑی تینوں بھین کہن ڈئی آ۔ او یار نہیں، میں نہیں میرا۔ تیریاں بھیناں اوہ وا، تینوں کوئی ڈردا بھین دی گال نہیں سی کڈھدا۔ او بھائی اوئے، تیری بھین تباہی اوئے۔ بھائی اوئے۔ ادھی رات کرواؤنی نوائی اوئے۔ بھائی اوئے، آ بچی رکشے چ بھائی اوئے۔ او کسے کھوتی دے او بچے۔ بھائی اوئے۔ اصل میں چل جائیے۔ میں رہندا سی بھائی والے، اوہدی وجہ نال مینوں بھائی بھائی کہندے آ۔ اوتھے بھائی تینوں ٹکرے ہی بہت آ۔ بھائی اوئے۔ سن، دل۔ دلوں سن ماما، جداں دی تیری بھین ہوئی، دلوں سن۔ توں سن لے، توں وی مسلمان ای ایں۔ ہائے اوئے۔ خوبصورت کیف، میرے کولوں نا وادھا گھاٹا نہ کرا لئیں۔ تیرا گٹ کڈھنا، تیرا گٹ کڈھنا، تیرا۔ ایدھر گٹ کڈھ دے۔ تینوں بھائی اوئے کہن ڈئی آ۔ ایہدے واری ایہہ ہتھ بندا، ایہدے واری ایں بندا اے۔ بھائی اوئے۔ ایدھروں کچھی اچی کر۔ ایدھروں لاہ دے۔ رہن دے تھلے، رہن دے کچھی۔ ہن کنی کو دیر؟ مسئلہ پتا کی آ؟ ہن واپڈا والے مر گئے، پتا نہیں۔ ہن بھین بھرا، ایہنوں ایتھے رکھ لو، سینسر بورڈ آ، سینسر بورڈ۔ ایہہ پتا کی اے، بھین بھرا جپھیاں پاؤندے آ۔ کیویں؟ اوہ آپ سکی پھپھی چوں آیا وا۔ تسیں پاگل دے بچے، اللہ دے کماں چ نہیں بولی دا۔ اوہ چاہے بچے درختاں نوں لا لے، آہ وی اسیں ککر نالوں لایا۔ بھائی اوئے۔ او مر گئے او تیرے بھرا دی ماں دی۔ ذیشان صاحب، ایہنوں کہہ بندے دی دھی بن۔ بندے دی سالیا اگے وی۔ توں تاں کہندی سی بھائی فتح دین دی آ۔ تے بھائی فتح دین کولر آ؟ اوہ بندہ نہیں؟ بھائی اوئے۔ او میرا ناں، مینوں ننا کہہ لیا کر۔ ننا منا۔ پتا کی گل آ، اسیں ایتھے سارے ڈاکو آں۔ اسیں بڑے پریشان آں ایتھے، ساڈی پریشانی دا کوئی حل کرو، سانوں ایس عذاب چوں کڈھو۔ تے تسیں ایہہ چھڈ کیوں نہیں دیندے؟ اسیں چھڈ کداں دئیے، اسیں کی کریے؟ میں تے ایہدا چھڈاؤن نوں پھرن ڈیا، ایہہ میرا چھڈاؤن نوں پھرن ڈیا وا۔ پر اسیں ایہہ کم چھڈن ای نہیں ڈئے۔ اک دوجے نوں کہہ کے سوں جی دا وا۔ سویرے میرا دل ذہن چ آیا کہ ہن چھڈ دیواں۔ ایہہ کہندا سی، چھڈیا ای نہیں گیا میں۔ ایہہ کہندا سی میں ایہنوں چھڈاواں گا، اوہ کہندا سی میں ایہنوں چھڈاواں گا۔ میرا فیر ذہن ای نہیں بنیا۔ میں کہیا ہن کتھے اپنے اسیں آپ چاہندے آں کہ اسیں کم چھڈ دئیے، ساڈا اینے ڈاکے مارن نوں دل نہیں کردا۔ کجھ لوک دین وی نہیں نا کجھ ڈئے۔ آہو۔ اس کر کے اسیں کہندے کوئی کم ای بدل کے دیکھ لئیے۔ اوئے، میری سے شادی۔ تیری بھین دے، سمجھ، ماں دی۔ بھائی اوئے۔ ایڈی توں بھین، بھین دے ماں دی۔ پچھا، ایتھے آ۔ بھائی صاحب، تسیں مینوں باہر کتھے چھڈ آئے سو بندیاں چ؟ مینوں اینا ڈر لگ رہیا سی۔ ہن نہ ڈریا کر، ہن کم ای اگوں شروع ہو رہیا بندیاں والا۔ ہن گھبرا نہ۔ تینوں پتہ اے کون لوک نیں؟ کون نیں حاج صاحب؟ تسیں مینوں کتھے لے آئے او؟ جتھے توں ہر 6 مہینے بعد آؤنی، اوتھے ای لے کے آیا تینوں۔ حاج صاحب، ایہہ کیہڑی جگہ اے؟ ہیں؟ ایہہ کیہڑی جگہ اے؟ جتھے جمعے نوں تے اتوار نوں دوش ہوندے، اوہ جگہ۔ حاج صاحب، مینوں سمجھ نہیں آ رہی۔ میری زندگی، ایہہ کوٹھا اے، کوٹھا۔ کوٹھا؟ نہیں! اک منٹ، ایہہ کوٹھے دا صحیح مالک ای اے۔ لیکن نہیں تو مراد کوٹھا ای اے نا؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ قابل کوٹھا اے۔ ایتھے طوائفاں تیار ہوندیاں، طوائفاں۔ حاج صاحب، اینی گندی جگہ تے مینوں لے آئے او۔ گندی؟ میں تینوں 9 نمبر گٹر چ لے آیا تینوں، ہیں؟ حاج صاحب، میری گل سنو، میں نہیں ایتھے رہنا، چلو چلیے۔ میں کر، بکواس بند کر، خوش رہ۔ اگر توں حاجی صدیق دی گل نہ منی تے میں تینوں دس دتا، تیرا بہت برا حال ہوئے گا۔ حاج صاحب۔ ایہہ شریف لوک نیں، ایہہ جیدا کنجر، قابل احترام موسٹ سینئر باجی کنجری، ایہہ دگڑ دلہ۔ ایہہ ایتھے توں اعلیٰ قسم دی طوائف بننا اے۔ ہاں۔ طوائف بننا اے میں؟ نہیں حاج صاحب، میں طوائف نہیں بننا، میں تہانوں کہہ دتا میں اک شریف عورت ہاں۔ شریف؟ ہائے تے حاجی صدیق تھوڑا جیہا کنجر ٹائپ ہویا پیا۔ اگر توں حاجی صدیق دی گل نہ منی تے میں تینوں طلاق دے دیاں گا۔ نہیں۔ میں تینوں طلاق دتی۔ نہیں۔ طلاق دتی۔ نہیں۔ طلاق دتی۔ او حاج صاحب، تن واری ہو گئی آ۔ ساڈے ول چھ واری ہوندی آ۔ کڈھ دے، توں تاں غیرت مند نہ بن۔ حاج صاحب، مینوں طلاق نہ دیو۔ تسیں جنج کہو گے میں اونج ای کراں گی۔ اونج نہیں نا توں کردی، میں کنے سالاں توں کہہ رہیا تینوں۔ اونج توں تے لفٹ نہیں کراؤندی حاجی صدیق نوں۔ ایہہ تے ایتھے مجبوراً نکاح کرنا پیا تیرے نال آ کے۔ حاج صاحب، جنج کہو گے میں اونج ای کراں گی۔ بس ٹھیک اے، بس ٹھیک اے، دسو ایہنوں۔ باجی کنجری، لاہ کڑتا دوپٹہ، لاہ باجی۔ ایہہ اصل وچ بیٹا، ایہہ بڑی اچھی جگہ اے۔ جی ٹھیک اے، بھین کنجر دسو کرنا کی اے؟ ہاں جی۔ شاباش، شاباش۔ ایہہ سینئر کنجر دا ادب کرنا، شاباش۔ ایتھے اصل دے وچ تسیں آؤنا نا جدوں۔ ویسے میں نہیں کرنا ادب، تے کنجراں دا وی ادب کراں گے؟ میں تینوں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی۔ او بھائی، چھ واری ہو گئی آ۔ چھڈ دے، ساڈے نو واری ہوندی، توں چپ ہو جا۔ ایہنوں نہیں میں چھڈنا، بھاویں 2200 طلاق ہو جائے۔ تے اصل وچ ایہہ کوٹھا اے۔ اصل چ تے بندے پھساؤنے نیں۔ میں نہیں بندے پھسانے۔ حاج صاحب، میں تہانوں کہہ دتا اے۔ توں کیوں نہیں پھساؤنے؟ توں پھسائیں گی تے 35-40 لکھ ہونا۔ تینوں پھساؤنے پینے آ، تیری امی نوں وی پھساؤنے پینے تے چھوٹیاں بھیناں نوں وی پھساؤنے پینے آ۔ میں تینوں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی۔ بھائی صاحب، نو واری ہو گئی اے۔ او پی ٹی I دا دور اے، جنی مرضی واری کر دیو۔ ایتھے پٹرول ودھ سکدا، طلاقاں نہیں ودھ سکدیاں۔ بھائی صاحب، بھائی صاحب۔ او جڑ گیا۔ بس فیر جو کہندا ایہنوں کرو۔ ہاں جی۔ ایہہ محترمہ، تسیں ساڈے ول ویکھنا اے۔ شاباش۔ تسیں بندے پھساؤنے آ۔ ایہہ ویکھو۔ ٹھیک اے جی، بندے انج دے پھساؤنے آ کہ بندے آپے ای پھس جان۔ بھائی صاحب، ایہہ کی کر رہے؟ ہیں؟ کتا، کتا، کتا۔ ہویا کی اے صاحب؟ چھوٹا کنجر۔ بھائی صاحب، ہویا کی اے؟ ایہہ ٹھیک اے۔ تے دوجا کتھے؟ اک ہووے ستھرا ہووے۔ کتا، کتا، کتا۔ اوگڑے نوں تیرا۔ کوئی پتہ لگے بندے نوں۔ ویکھ، اوہنوں غوطہ لگا کہ نہیں لگا؟ جڈا توں کاریگر اے، حاجی صدیق تیرے نال بھائی والی کرے گا۔ جس جی طرح بیٹا، ایتھے بندے پھساؤنے آ۔ ہاں۔ سمجھ لو کہ بندے آئے آ، تسیں اوہناں دے سامنے آ کے شبد بالے کڈھنے۔ شاباش۔ شبد بالے توں بعد ذائقہ لوزی کڈھنی اے۔ ذائقہ لوزی کڈھ کے تے تردی جانا، بائے بائے، ٹاٹا، بائے بائے، ٹاٹا۔ ایہہ، پرے ہو۔ بھائی صاحب، کی اے؟ ترو انج۔ جیویں میں کہیا۔ میں تینوں کہہ رہیا حج تے تر۔ ایہہ تاں طلاق وٹ تے پئی آ۔ ایہہ کی؟ میں تیری فیر طلاق ای، طلاق ای۔ میری زندگی، ایہہ نظام حرورہ کڈھ کے، ایہہ ذائقہ لوزی انج۔ چل انج۔ اچھا، اچھا۔ اور اجازت لے باجی کنجری کوں۔ ہاں جی، ہاں جی۔ باجی۔ اجازت، اجازت ہے۔ جا۔ باجی کنجری، اجازت ہے۔ باجی کنجری دی عزت کرنی۔ ٹھیک ہے۔ لیکن تیریاں شکایتاں وی ملدیاں۔ کیہڑیاں؟ سنیا توں کھلو کے موتر کردی ایں۔ تیریاں شکایتاں ملیاں۔ میں کیا؟ سٹیپ، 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 سٹیپ۔ ایہہ آخری سٹیپ ہوندا جیہڑا توں کردی ایں۔ ہاں جی، میں اوہی کہہ رہیا۔ انج نہیں اج تباہ کرنا۔ چلو۔ چلو جی محترمہ، ایتھے نچ کے وکھاؤ۔ نہیں، نہیں، خیر۔ اچھا۔ کتی نسل دے آ۔ ایڈی محبت اے تینوں۔ بھائی صاحب، دیکھو۔ ایتھے، انج نہیں، تھوڑا ہور نہیں۔ ہور؟ اک منٹ، تھوڑا جیہا ہور۔ شاباش۔ بھائی صاحب، ایہہ لو۔ نہیں، نہیں، میری زندگی، بس۔ تسیں، بھاجی سلام، تسیں ساڈے لئی قابل احترام جے۔ صوفی صاحب، دسو کوئی 35-40 لکھ ہو جاندا کہ نہیں ہوندا؟ ہوندا؟ آ بس ٹھیک اے۔ چلو، ڈانس سکھاؤ۔ اچھا جی۔ ودھیا۔ ودھیا۔ ڈانس وی کرنا پئے گا؟ نہیں، تسیں ٹوپی والا برقع پا کے کھجوراں ویچو ایتھے۔ تینوں حاجی کہہ رہے تھے، تینوں فیر میں طلاق دتی او۔ نہیں، نہیں، نہیں۔ طلاق ای، طلاق ای۔ بھائی صاحب، نو واری ہو گئی آ۔ میں جنی مرضی وار، تیری بھین نوں دے رہیا میں۔ میں اپنی بیوی نوں دے رہیا، جنی مرضی وار دیواں میں۔ چلو، سکھاؤ، بھائی صاحب، طلاق نہ میں پہلے ایتھے کول پہلے آپ چیک کراں گا۔ فرنٹ تے بہہ کے۔ صوفی، کی حال اے بھائی؟ ایتھے بہواں گا۔ چلو۔ چلو۔ ایہہ بھرجائی قابل احترام آ، پہلے ڈیک تے نچاؤنا ای اونج؟ پہلے اونج دس، فیر بعد چ ڈیک۔ اچھا جی، ایہہ تسیں محترمہ سمجھو تماش بین بیٹھے آ۔ تماش بیناں دے سامنے تسیں کم چک کے رکھنا۔ اوہ گانا، پیندی اے برسات ویاہ کے، تے ایہہ کرنا اے۔ شاباش۔ ہووے نہ ہووے، ایہہ کرنا پئے۔ فیر وی نہ ہووے۔ کتی دیا۔ گندی نسل دیا۔ تہانوں ویڈیو چ زیادہ گندیاں گلاں کرن دا شوق اے۔ ہویا کی اے صاحب؟ ویڈیو چ تے گھٹ گندیاں کریندیاں، تسیں زیادہ کردے جے۔ جی، بھائی صاحب۔ کنجرو، تہانوں سمجھ ہی نہیں آندی۔ آہ کدھر نوں چلا گیا؟ ہیں؟ ودھیا جیہا انج کرو، گانا لوا کے ڈانس کرو۔ گانا لوا۔ اک منٹ ٹھہر جاؤ، اک منٹ۔ گندی نسل دیا، کتی نسل دیا، کنجرو، توں وی بوٹ نہیں نا۔ دی بھین نوں، کنجرو، کنجرو، تہاڈی بھین نوں، گندی نسل دیا۔ اوہ وی جتی سٹو، سٹو جتی۔ پھڑا کچھ نہیں۔ پھڑا۔ کنجرو۔ ایتھے کوئی ختم ہو رہیا۔ صوفی دے منہ چوں چکاں نکل آؤن۔ ایتھے الٹ بازیاں لگے نیں بندیاں دی آپس چ۔ بندے منہ چ منہ پا رہے اک دوجے دے۔ ایتھے تھرتھلی صوفی جی دسو یار۔ صحیح ہے نا؟ Very good. ایہہ جیہا ہونا چاہیدا، نہیں تے میں تہانوں چھڈنا نہیں نا۔ ایکشن! حاجی صاحب، مبارک ہووے۔ مبارک ہووے حاجی صاحب۔ مبارک ہووے۔ خیر مبارک، خیر مبارک، مبارک ہووے۔ او بڑی خیر مبارک۔ مبارک ہووے۔ حاجی صدیق تہاڈی محبت ویکھی، تہاڈی محبت توں راضی ہویا۔ انج دی میرے کول تن ہور آ، ہور لے کے آؤں۔